کم سڑے چ زناکاری اغلب اللہ جل جلالہ دولت نور کئی فقیر کئی بھائی پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی چ زنا کئی نو دے منافق دے دد پسڑ کے کامل ایمان نشتا. جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی والزنا من اکبر الکبائر زنا ڈیر لوی گناہ دا دو لوی گناہوں نوم لوی دام. والزانی علیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین الى یوم القیامہ. پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی چھ زناکار باندے لعنت رب العالمین دے طرف نہ دے او دا ملائکو دے طرف نہ دے او دا طول خلق دے طرف نہ دے تر قیامت پورے. کم سڑے چھ زناکاری اللہ جل جلالہ او فرشتی او تمام مخلوقات تر قیامت پورے آغا باندے لعنت وائی. اللہ جل جلالہ دا رحمت نا آغا سڑے لری دمرا لویا گناہ دا. بلکہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا منافقت علاموں کے شمار لیدا زناکاری. مومن سڑے زناکار نہیں. پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی چھ زنا کئی نو دے منافق دے دد پسڑ کے کامل ایمان نشتا. پیغمبر علیہ الصلوۃ والسلام نے روایت تے سند کمزور ہے فرمائی من علامت المؤمن ان یجعل اللہ شہوته فی الصلاة والصیام. وید مومن علامت دارے چھ مومن سڑی من اللہ مانز سر و روجی سر پیدا کی. کلچ مومن سڑی شوق پیدا کی گی نو منزل شوق راشی روجیل شوق پیدا شی جی سبا روجسا تمام. کلچ محبت زڑ کی مینا و شوق پورت کی گی منزل شوق پورت شی چینی مشپرام پاسما پیخو بو باندے او دس قوم یا اللہ استاد پار دورکاتا قوم یا اللہ. ویدار مومن علامت تے چی زڑی منزل کی گی اور روجیلے کی. وعلامت المنافق ان یجعل اللہ شہوته فی بطنه وفرجه. او دا منافق علامت دارے چی داغ شوق خیٹی سرئی او داغ شوق فرج سرا یعنی زنا سرئی. کلچ دے آوازی کی گی کلچ دا باندے تفکرات غلبو کی نو شہوت کر پاسی دا خیٹ دا پارام او دا زناکارے دا پارے شوق رازی. نو پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی چی دا سڑے منافق دے دا منافقت علامت تے. امدارنگی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی مسند شہاب قضائی کے دا روایت تے ابن عمر نا سند کمزور ہے فرمائی الزنا یورث الفقر. زنا کے دا خاصد چھ انسان فقیر کئی. کم سڑے چھ زناکاری اغلب اللہ جل جلالہ دولت نور کئی فقیر کئی بھائی. ویذہب بها الوجہ دویم خبر دادا چھ داغ مخ کی بنور نئی مخ بے دیر زیاد بدرنگو پی کئی. مخ کی چھ کم نورانیت تے دا مسلمان خیستہ با نئی سپین با نئی خو نورانیت با پکی. اور پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی چھ کم سڑے زناکار وی دا غبد مخ نور نئی کدر دیر سور سپینی خواغا نورانیت اچھ کم خیست پکے دے دا اسلام آغا با پکی نئی. یقول اللہ تعالی رب العالمین فرمائی علیت علی نفسی ان افقر الزانی ولو بعد حین. وی اللہ فرمائی ما قسم خوڑلے دے ما قسم خوڑلے دے اللہ فرمائی ان افقر الزانی چی زب زناکار فقیر قوما زب زناکار سڑے غریب و خوار گرزاو ما محتاج بے گرزاو ما ولو بعد حین اگر چی دیو سٹیم بعد بھی ہم کریشی وقت پورے والا واگے اگدے ورکما ویمدہم فی طغیانہم یعمہون. اللہ فرمائی ٹک دے وقت پورے بے سرکشے کے راکا گمام لیکن خام خاص ضرور بضرور بزدے فاقی فقیر کو مما قسم خوڑ لے نو اللہ چی کمشیلا قسم اخری نو آغا کار خام خا کئی